السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم، سونیاں اچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم، سونا جو انگلی پاک اٹھاوے چنوی دو ٹکڑے ہو جاوے، سونا جو انگلی پاک اٹھاوے چنوی دو ٹکڑے ہو جاوے، عظمت دلاں وچ رچ جاوے، دھوم زمانے وچ مچ جاوے، چھایا ہر سو نور اجالا صلی اللہ علیہ وسلم، سونیاں اچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم، آمنہ میدہ لال محمد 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 محمد، آپ دی کوئی نہ مثال محمد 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 محمد، سارا جگ جس دامت والا صلی اللہ علیہ وسلم، سونیاں اچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم، چن چن کے رب نے یار دیتے ہن، جناں وار جانا دیتے ہن، چن چن کے رب نے یار دیتے ہن، سچے تابع دار دیتے ہن، مخلص او غم خار دیتے ہن، تن من جناں وار دیتے ہن، پی کے عشق دا جام پیالہ صلی اللہ علیہ وسلم، سونیاں اچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم، سونیاں اچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم، آمنہ میدہ لال محمد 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 محمد، آپ دی کوئی نہ مثال محمد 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 محمد، سارا جگ جس دامت والا صلی اللہ علیہ وسلم، سونیاں اچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم، چن چن کے رب نے یار دیتے ہن، جناں وار جانا دیتے ہن، چن چن کے رب نے یار دیتے ہن، سچے تابع دار دیتے ہن، مخلص او غم خار دیتے ہن، تن من جناں وار دیتے ہن، پی کے عشق دا جام پیالہ صلی اللہ علیہ وسلم، سونیاں اچیاں شاناں والا صلی اللہ علیہ